مار صاحب کاٹ کر زباں میری، اس نے کہا کہ چل، کاٹ کر زباں میری اس نے کہا کہ چل، اب تمہیں اجازت ہے حال دل سنانے کی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تاڑی ماری رکھی کرو۔ مار جی، کوئی ظالم مظلوم نو ماردا پیا نا، اس بیچارے حال الگت دیتی، اس مڑ مارے ہو سکے بے غیرت روندا کیوں ہے، حال ال کیوں گتدا ہے، او سکے میں نے دس بے حال ال بنی کے اس کان ہے تے تاڑی یارے سے کان بنی ہے بے۔ تسی چلو، سردی بھی اڈی کوئی نہیں۔ تینوں قد قد یار اڈیکاں، تینوں قد قد یار اڈیکاں، دتی عمر گزار اڈیکاں، دتی عمر گزار اڈیکاں، تینوں قد قد یار اڈیکاں، دتی عمر گزار اڈیکاں، کی لینا ہی توحفہ منگ لے اج، کل حسن کائنات دا چاہ بھیجاں، گل بھیجاں یا گلشن بھیجاں یا سارا فلک سجا بھیجاں، اور بھیجاں مست بہار یا قوس قزح یا شازی رنگ ہی نہ بھیجاں، دو تحفے ہیں میرے سینے وچ، دس دل بھیجاں یا سا بھیجاں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور یاد آیا ہے، سہ کچھ یاد آیا ہے، مار محمد یاد صاحب یاد آیا ہے، سہ کچھ یاد آیا ہے، پہلے گل گل ونڈی یاد آئیے، اور وقت یاد آئے چھالے پیراں دے، وقت حالت مندڑی یاد آئیے، اور وقت یاد نویریاں شاخاں آئیاں، وت عمر کسندڑی یاد آئیے، وت شازی جھڑکاں یاد آئیاں، وت چھک چھک وندڑی یاد آئیے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تساں کرنے لئی من مرضی اپنی، میرا ذری نے رکھیا دل، موی منت جناب دی بھور نہیں کرنی، رکھ لئی سا ہاں تے سیلے، اور ہن دوویں گھر شازی پد وکساں چا، کہندا کتنا سارا ٹیلے، تیری دھڑ لم چھڑساں جک تسئی آئے کنکاں چین دی ڈھیلے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اس وقت نو تھوڑا جہا ذہن تے لے آ، جدہ توں محسن بے نام ہے، میری نازک بائیں تے سر رکھ کے تو کردہ ڈھول آرام آئے، تے آج سہجیا شازی سر چا لگ دائیں، کدی اپنا خاص غلام آئے، اوہ ساڈی ٹیک دلیر بنا چھڑے، نہیں تا تو جڑا وجو بریام آئے۔ بہت شکریہ۔ اور دل ہی ادا کریں دن دلان دے واجبات، دل ہی ادا کریں دن دلان دے واجبات، اکھیاں تو حل نہیں ہوندے انج دے معاملات، اور شازی کدی نظر وچ محمود بن کے آ، مدت تو منتظر ہے میرے دل دا سومنات، اور میں پابندہ آج بھی وعدیاں تے، پکی آج بھی کول دی اٹاں، اونج بہرے نیل نو حکم رواتے، فاروق دی لکھی ہوئی چٹاں۔ بہت شکریہ۔ اونج بہرے نیل نو حکم رواتے، فاروق دی لکھی ہوئی چٹاں، اور میں شازی وین دا منظر ہاں، تائیں ہر دکھڑے وچ فٹاں،
ਜਿਹੜੀ ਸਵਰਨ ਤੂੰ ਮਾਰੂਮ ਰਹੀ ਮੈਂ ਉਹ ਅਫਸਰਦਾ ਲੇਟਾਂ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ। ਵਾਹਿਗੁਰੂ।